ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے ساتھی تشریف رکھو انشاءاللہ۔ قاری القرآن قاری محمد سمیع اللہ ساجد صاحب دا خطاب عام شروع ہونے والا ہے۔ سارے ساتھی محبت نال شوق نال عقیدت نال تشریف رکھو۔ اللہ تھوڑی ساریاں دی حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ قال اللہ تبارک و تعالی یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ ناتا نال حضور دے جوڑ اپنا، ناتا نال حضور دے جوڑ اپنا، جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، اور دل دی کیاری وچلا بوٹا توحید والا، جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں، تے جتھے پڑھیا قرآن جاویں، تے جتھے پڑھیا قرآن جاویں، ڈاکو اس مکان نو لٹدا نہیں، کلی دا پاویں یارو ککھ نہ روے، ساتو در کریم دا چھٹدا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی برہائی اللہ واسطے ہے، جو ساری کائنات دا مالک بادشاہ ہے۔ درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ میں بلا تمہید بات دا آغاز کرنا چاہنا، ایک بات کہنا توڑے تک پہنچانا لازم سمجھنا۔ اللہ تعالیٰ نے توفیق دیتی ہے، اپنے گھر اندر بلایا۔ میرا ایمان ہے، میرا یقین ہے کہ اللہ تعالیٰ اس بندے نو ہی اپنے گھر اندر بلاندے نے جہدے نال اللہ محبت کردے نے، جہدے نال پیار کردے نے۔ دنیا دا کوئی بندہ اپنے دشمن نو اپنے گھر بلاندا نہیں، انہوں بلاندا ہے جہدے نال انہوں پیار ہوئے۔ اللہ تعالیٰ اپنے باغی نافرمان نو اپنے گھر اندر نہیں بلاندے۔ خوش نصیب ہو، اتنی سردی دے موسم اندر، اس گے گزرے دور اندر اللہ نے اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائیے۔ دعا خیر اللہ جتھو جتھو میرے بھائی ویر بزرگ میری ماما بہنا چل کے آئیاں، اللہ قدم قدم تے گناہاں نو معاف فرمائے۔ حضرات، جس مقام تو میں قرآن پاک پڑھے ہے، اللہ تعالیٰ نے اپنے آخری نبی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مخاطب فرمایا یا ایہا النبی، اے نبی، حسبک اللہ، کیا میں تو اللہ کلا کافی نہیں؟ فرمایا اللہ مشکل کشا بھی تو ہے، حاجت روا بھی تو ہے،
عزتاں دین والا بھی تو ہے، ساری کائنات دا اگر نظام کوئی چلان والا ہے وہ کون ہے؟ اللہ ہے۔ اور حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک سانو واز کر دے، اسی نبی پاک دے اتنے قریب ہو جاندے، ایک چادر ساڈے تے پا دیتی جائے اسی سارے چادر تھلے پورے آ جاندے۔ جڑے میرے بھائی ادھر بیٹھے نے سامنے آ جاؤ، قاری صاحب دا مفصل خطاب ہو شروع ہونے والا ہے۔ یہ جنا ٹیک لگائیے، یہ بھی میرے واسطے تسی نہیں آئے، اللہ دی رضا واسطے آئے ہو، ذرا ساتھی قریب آ جاؤ۔ اللہ تہاڈی محبت قبول فرمائے، محفل دی شکل بنا لو، اللہ اونا قبول فرمائے، کسیاں نہ کرو، اٹھ اٹھ کے آؤ نا، اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ توجہ کرنا، دعوت نبی دی، اور اللہ تعالیٰ نے نبی پاک نو مخاطب فرمایا، اعلان کروایا نبی پاک دے کولوں، ذرا محبت نہ بولو میرے اور تساں دے آقا جناب محمد عزیزان من۔ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات نے اعلان فرمایا سہنیا والضحا دے چہرے والیا واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والیا، سہنیا اعلان کر دے، اللہ قادہ اعلان کرنا ہے نا، فرمایا اعلان اوہی کرنا جڑا جد الانبیاء حضرت آدم علیہ السلام نے کیتا، اوہی اعلان کرنا ہے نا۔ جتنے نبی دنیا تے آئے نے، جتنے اللہ دے برگزیدہ بندے آئے نے، کائنات تے اللہ دے نبی آئے، اینا سارے نعرہ لگایا، نعرہ کیے لوگوں۔ آج اہل حدیث میں گلی گلی چوک دے اندر چرستیاں دے اندر اے ہوئی نعرہ لگا رہے آوے، نبیاں دی دعوت، انبیاء دی دعوت اے وے لوگوں کہ جو جگ چاہے او نہیں ہوندا، اوہی ہوندا جو عرشاں والا رب چاہندا ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دنیا تے آئے نے، فرمایا سونے ہم دسو تے شہینا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ فرمایا سونیا میں اللہ توانوں کلا کافی نہیں، فرمایا اللہ میرا توکل تیرے تے۔ حضرات جس نبی دا کلمہ پڑھے آئے، جنہوں رہبر تے رہنما منیا میں، میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کیتا کائنات دے لوگوں رب ساڈا اللہ ہے نا۔ حضرات توجہ کرنا، اپنے بھی دشمن بیگانے تے اگے دشمن سن، اینا پروپوگنڈے شروع کر دیتے نے نا۔ اے کون ہے جڑا عبداللہ دا لختے جگر مائی آمینہ دے دل دا ٹکراوے، جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، جڑے رب اساں بنائے نے نا، اے لات اے ملات اے عزا حبل، اینا دی بغاوت کر داوے، اس رب نو پکار دائے نا۔ حضرات میرے آقا علیہ السلام نو مارن دے پروپوگنڈے کر رہے نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کیتا کہ قولو لا الہ الا اللہ تفلح، اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ اتنا اعلان کیتا کیا کیا، فرمایا اللہ کلائے، او دی ایک کلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، گل سچی تے میٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ میرے ویرا میرے پاک پیغمبر علیہ السلام طائف دا موقع تے طائف دے پہاڑاں دے اتے میرے آقا نے اعلان کر دیتا ہے نا، فرمایا کائنات دے لوگو اللہ دا تعارف سن لو، اللہ دے قرآن دا پہلا سپارہ فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم۔ اللہ تعالیٰ ساری کائنات نو مخاطب کیتا، فرمایا اعبدوا، عبادت اللہ دی کرنی ہے، بولو عبادت کی دی کرنی ہے، اللہ دی عبادت کرنی۔ اللہ کون ہے؟ فرمایا ربکم الذی خلقکم، جنہ تانوں پیدا کیتا ہے نا، والذین من قبلکم، جو تواڈے تو قبل آئے
آئے تواڈے باؤ اجداد تواڈے ماں باپ آئے انہاں نوں پیدا کرن والا اللہ ہے نا حضرات میرے آقا علیہ السلام نے طائف اندر اعلان کیتا طائف والیاں نے میرے کملی والے آقا تے پتھر برسائے نے نا اینا پتھر مارے پتہ لارا کیے جو جگ چاہے او نہیں ہوندا اوہی ہوندا جو عرشاں دا رب چاہندا اس نعرے دی خاطر حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر چلے گئے اس نعرے دی خاطر انبیاء تے تکلیف آئیاں اور کائنات دے لوگوں اللہ دی قسم ہے نا جس بندے دا عقیدہ توحید نہیں جس بندے دا عقیدہ اس بات دی گواہی نہ دے وے اللہ کلا اللہ تو علاوہ شہنشاہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں جتنیاں مرضی نمازاں بھی پڑھ لے حج عمر زکاة نیکی دے عمال کر لے اللہ دی قسم او دا ایمال او دے عمال سارے ضائع کر دیتے جاون گے جدا عقیدہ توحید نہیں عقیدہ ٹھیک کر لو حضرات میرے آقا علیہ السلام مکے اندر بھی اے ہوئی دعوت لوگو اللہ دی طرف آ جاؤ اللہ والے پاسے آ جاؤ اس اللہ دی سامنے آ کے ہاتھ اٹھاؤ تواڈے منگن اندر دیر ہو سکدی ہے اللہ دے دین اندر دیر نہیں ہو سکدی حضرات نعرہ لگایا میرے آقا نے مکے اندر ایک اہل دل بولیا تے ترجمہ کر گیا پتہ کی اندر او مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اون دے رتبے ہیں نرالے اون دے رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی وچ او رنگاں دی تکڑی وچ نہیں بلال نو تولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا نوری کھاکی کرن غلامی نوری کھاکی کرن غلامی یوسف جیوی دین سلامی یوسف جیوی دین سلامی دسو ہن کیڑا مل لاوے دسو ہن کیڑا مل لاوے اے ہو جے انمول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا حضرت ابو بکر نے منیا فرمایا عقیدہ توحید اللہ کلا ہے ابو بکر نے ایمان لے آندہ اللہ نے صدیق اکبر بنا دیتا آیا عمر اللہ نے فاروق اعظم بنا دیتا اللہ دی وحدانیت نو منیا عثمان نے اللہ نے حضرت عثمان نو شرم و حیا دا پیکر بنا دیتا آیا علی اللہ نے فاتح خیبر بنا دیتا منیا کالے رنگ دے بلال نے اللہ نے بل دے کولیاں تو اٹھا کے مؤذن مصطفیٰ بنا دیتا آخری گال توجہ کرنا پیغام توحید دا میرے نبی نے دیتا پھر تکلیفاں پریشانیاں آئیاں توجہ کرنا عزیزان نے من میرے مسلمان میرام اس بات وال غور کرنا فرمایا
یا ایھا النبی حسبک اللہ، اللہ کلا وے اللہ تو علاوہ کوئی نہیں اولاداں دین والا، تیاں دے پوت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا، پاویں لکھ ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کون نے، فرمایا اللہ یہ اولاداں دین تے آوے، ساری کائنات دا نظام چلان والا اللہ ہے نا۔ حضرات میرے وال ویکھے آجے آخری گل توجہ کرے آجے ذرا، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اعلان کیتا کائنات دے لوگوں اللہ تو علاوہ کوئی نہیں، جے اللہ والے پاسے آ جاؤ، اللہ دے در تے آ جاؤ، منگنا تہاڈا کم ہے، عطا کرنا میرے مالک دا کم ہے، نہ در بدر جایا کرنا چادراں چڑھایا کر، نہ اپنی جبین کسے ہور دے در تے جھکایا کر، اللہ والے پاسے آ جاؤ۔ اے ہوئی میسج، اے ہوئی پیغام دینا چاہنا۔ حضرات توجہ کرنا، میرے آقا نے اعلان نبوت کیتا، فرمایا لوگوں میں اللہ دا آخری نبی ہاں، اللہ کلا شہنشاہ وی اللہ وی، اللہ دے کولوں سوال کرنا ہے نا۔ حضرات اپنے بھی دشمن میرے پیغمبر علیہ السلام دے والد حضرت عبداللہ دنیا تو چلے گئے، میرے آقا ہجے آئے کوئی نہیں۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام آئے نہیں، باپ چلا گیا، 6 سال دی عمر ہے میرے آقا علیہ السلام دی، اما جان بھی دنیا تو چلیاں گئیاں۔ حضرات 10 سال دی عمر ہے چاچا چلا گیا، 13 سال دی عمر ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا دادا محبتاں کرنے والا آج وہ بھی دنیا تو چلا گیا۔ میرے آقا علیہ السلام یتیم پیدا ہوئے، فرمایا علم یجد کا یتیما فآوا، اسا اپنے محبوب نو یتیم بھیجے آئے نہ باپ دا سایہ نہ ماں دیاں محبتاں۔ حضرات میرے آقا علیہ السلام نے اعلان کیتا ہے نا، کوئی اٹھدا میرے آقا دے گل دے اندر کپڑا پا کے وٹ دینے شروع کر دیندا ہے نا، کوئی اٹھدا میرے آقا دیاں راواں دے اندر کنڈے بچھا دیندا ہے نا، کوئی اٹھدا میرے آقا علیہ السلام تے پتھر برسا دیندا۔ انہاں ظالماں نوں پتہ ہے اے دا باپ زندہ کوئی نہیں، اے دے پیچھے آن والا کوئی نہیں۔ حضرات پتہ جے نا جدوں باپ دا سایہ اٹھ جاوے، جدوں ماں دیاں محبتاں اٹھ جاون، لوگ سمجھدے نے یتیم ہے، اینوں جویں مرضی چلا لواں گے، اے دے تے ظلم زیادتیاں بھی کر لواں گے۔ میرے آقا علیہ السلام بڑے غم زدہ نے نا، اس نعرے دی خاطر میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں تے خنجر برسائے گے۔ حضرت زینب دے پیڑ دے اندر نیزہ ماریا گیا، قصور کیے میرے آقا نے توحید دا اعلان کر دیتا ہے نا۔ حضرات میرے آقا بڑے پریشان غم زدہ، اور طائف والیاں میرے آقا نو پتھر مارے، میرے آقا دے جسم پاک دے نال خون چل رہے آوے، آقا چل دے آئے نے، اور میرے آقا جدوں بھی غم زدہ پریشان ہوندے، آقا اللہ دے سامنے آ جاندے، بیت اللہ دے اندر آ جاندے، میرے آقا دے پاؤں مبارک دے اندر خون چل رہے آوے، آقا چل دے بیت اللہ دے سامنے آئے نے، آ کے وضو کیتا تے اللہ دے سامنے کھڑے ہو جاندے نے نا، ہاتھ بننے تے فرمایا اللہ دیاں تعریفاں بیت اللہ دے سامنے، الحمدللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اللہ دیاں تعریفاں کر دے جا رہے۔ حضرات توجہ کرنا، باہر ویکھیا ابو جال نے قدم قدم تے میرے آقا نو رلان والا، قدم قدم تے در یتیم دے آنسو بہان والا، میرے آقا نو پریشان کرن والا۔ انہیں اعلان کیتا اج محمد صلی اللہ علیہ وسلم عبداللہ دا بیٹا لگتے جگر حضرت مائی آمینہ دا جایا، اج بیت اللہ دے اندر کلا جدوں اے روندہ ساڈے دلاں نو چین ملدا
ملدا جدوں ایدیاں اکھیاں اندر آنسو آندے نے اسی خوش ہو جانے کون ہے جڑا مکے دے ایک فلام چونک دے اندر گندی اوجڑی پئی ہے کون جڑا لیا کے دی کمر تے سٹ دے گا حضرات میرے آقا سجدے دے اندر ایک ظالم اٹھیا گندی اوجڑی لیا کے میرے آقا دی کمر تے رکھ دیتی ہے نا قصور کیے فرمایا رب کلا اللہ ہے نا اس نعرے دی خاطر میرے آقا نو پریشان کیتا گیا میرے آقا علیہ السلام سجدے اندر اینا گندی اوجڑی میرے نبی دے جسم تے رکھ دیتی ہے نا میرے آقا سجدے دے اندر روئی جا رہے نے اور اللہ دیا حمدہ سبحان ربی العالی سبحان ربی العالی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ وضو کیتا مسجد دے اندر آ رہے بیت اللہ دے اندر آ رہے نے نا نبی پاک دے اوجریاں ویکھیاں میرے نبی دا صحابی رو پیا حضرت عبداللہ دیاں اکھیاں ڈول پیاں اکھیاں دے اندر آنسو آگے فرمایا اللہ اے اوے جنہیں آکھیا رب ساڈا اللہ لوگاں ظلم دی انتہا کر دیتی ہے نا میرے آقا سجدے اندر رو رہے حضرت عبداللہ دیاں اکھیاں دے اندر آنسو حضرات قد چھوٹا جیا حضرت عبداللہ دا اوجڑی لام دی کوشش کر دینے اوجڑی نہیں لاتھ دی حضرت عبداللہ انہاں گلیاں مل جا رہے نے جنہاں گلیاں دے اندر میرے پاک پیغمبر دی 6 سالہ بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا اپنی سہیلیاں دے نال کھیل دیاں پئیاں حضرت عبداللہ نے میرے نبی دے گھر دا کنڈا کھڑکایا فرمایا اماں جان نبی پاک تے ظالماں نے گندیاں اوجڑیاں سٹ دتیاں نے نا حضرات آواز جیڑی سیدہ فاطمہ دے کھنا اندر پہ جاندی اور لوگوں پتہ جے نا بیٹیاں دے کولوں ماپیاں دیاں تکلیفاں ویکھیاں نہیں جاندیاں بیٹیاں سسرال اندر بھی چلیاں جاون ہاتھ اٹھا کے دعا کر دیاں اللہ جی جتھے میرے باپ دا پیر ہووے اوتھے ہی خیر ہووے اللہ میرے ابو دیاں حفاظتاں فرمانا حضرات بیٹیاں دی محبت وکھری ہے نا بیٹیاں دا پیار وکھرا نہیں ویکھیا جاندا بیٹیاں دے کولوں ماپیاں دا دکھ نہیں ویکھیا جاندا حضرات پوچھو جنہاں دیاں بیٹیاں سسرال اندر پریشان نے نا حضرات بیٹیاں دی محبت اے ماں باپ دے گھر دے اندر ہون ایک چوری ٹوٹ جاوے میں نمی چوری لے کے دیو چوری نمی پاواں گی سسرال اندر سسرالے دا دل توڑ کے رکھ دے وے گھر والا چنگا نامی ہووے اوتھے بھی آندی ہے تینوں ویکھاں یا اپنے باپ دیاں عزتاں مل ویکھاں تینوں ویکھاں یا اپنے باپ دے سفید والا مل ویکھاں سیدہ فاطمہ نو کنا دے اندر آواز پہ جاندی ہے نا سیدہ نالے دور دیاں جا رہیاں بیت اللہ وال نالے زبان چو آندیاں ابو جی ابو جی ابو جی نالے رو رہیاں نے نالے ابو ابو کہنے بیت اللہ وال دور دیاں جا رہیاں نے حضرات ویکھیا جا کے بیت اللہ دے اندر نگاہاں پئیاں باپ تے گندیاں اجڑیاں پئیاں نے نا حضرات تصورات دی دنیا چاہ کے ویکھیا کر اس بیٹی دی کی کفیت ہوئے گی جدے سامنے او دے باپ نو پریشان کر دیتا جاوے جدے سامنے او دے باپ نو رلایا جاوے میرے آقا سجدے اندر سیدہ دیاں اکھیاں ڈول پئیاں جلدی نال اندر گئیاں نے حضرات اوجڑی اتاری تے ویکھیا باہر کافر ہس دے نے کھیر کھرا کے پہ ہس دے نے دعاواں کر دیاں اللہ جی اینا ظالمان دے ہاسے برباد کر دے اینا میرے ابو نو رلایا اینا میرے ابو نو پریشان کر دیتا اینا میرے آقا علیہ السلام سلام پھیریے میرے آقا نے اپنی سیدہ فاطمہ نو سینے نہ لا لے آئے میرے آقا محبتاں کر دے فرمایا فاطمہ بد دعا نہ کری شاید اللہ اینا دے وچوں کوئی تیرے باپ دا غلامی بنا دے وے حضرات توحید دی خاطر مارامی پئیاں او دی ایک کلڑی جان سی او دا دشمن سارا جہان سی او گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان اتے جا گیا میرے آقا علیہ السلام نے فرمایا فاطمہ دعا نہ کری بد دعا نہ کری حضرات کو دی وجہ کی میرے آقا نے معاف کر دیتا اینا ظلم کیتا میرے آقا نرمیاں اختیار کر دے اور دشمن بھی کہم دے سن جڑا مسلمانہ دا نبی ہے نا ایتے بڑیاں محبتاں کرنے والا سینا ایتے لوگاں نال بڑا پیار کرنے والا ایک اللہ والا ترپیا ترجمانی کر گیا اپنے انداز نال پتہ کی اندر کرن دشمن
وی تعریفاں لیاقت او جئی ہووے کرن دشمن وی تعریفاں لیاقت او جئی ہووے پیغمبر مقتدی بن امامت او جئی ہووے او جیرے کنڈے سٹھن راما اونا دیاں گٹھ لیاں چاوے او جیرے کنڈے سٹھن راما اونا دیاں گٹھ لیاں چاوے دعاواں نال بخشاوے رحمت او جئی ہووے کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگت نہ عبادت او جئی ہووے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین